بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین دی ذات گرامی دے۔ صاحب و عزیز ساتھیو، رب کائنات نے عزت دار اور وقار اور باشعار لوگاں دا تذکرہ اپنے قرآن دے اندر کیتا ہے، اور رب العالمین نے جنہاں نو عزت عطا فرمائیے دنیا تے اور جنہاں نو عزت فرمائیے عطا کیتیے آخرت نو، عزت دنیا دی ہوئے یا دین دے حوالے نال ہوئے، عزت رب العالمین دے ہاتھ اندر، رب کائنات دے اختیار اندر ہے۔ ایک ایسا سودا ہے جڑا کسے دکان تو نہیں لبدا، کسے مارکیٹ وچوں نہیں لبدا۔ عزت ایک ایسی چیز ہے کہ جیڑی بندے نو خریدیاں مول لیاں نہیں ملدی، بلکہ جنوں عرش والا خدا عزت دے انہوں ہی عزت ملیا کر دیئے، تے جنوں رب عزت دے دے وے او دی عزت کرنا، او دے نال پیار کرنا، اے ساڈا حق بند ہے، کیونکہ رب کائنات نے اس نو عزت دے قابل سمجھے ہے، اس چیز دا حامل سمجھے ہے، تو رب العالمین نے اس نو عزت عطا کیتی ہے کہ جس نو رب عزت عطا کر دے، جنو رب عزت دے دے، اس نو کوئی ذلیل نہیں کر سکتا، تے جنو رب ذلیل کرن تے آ جائے اس نو کوئی عزت نہیں دے سکتا۔ اور عزت ہے کدے اندر، عزت کیڑی چیز نال ملتی ہے، اور عزت کیڑے اعمال اور کس دی قرابت اندر رہ کے ملتی ہے۔ میرے بھائی، میرے برادر، عزت ملتی ہے دین دی وجہ تو، عزت ملتی ہے قرآن دی وجہ تو، عزت ملتی ہے حدیث دی وجہ تو۔ جنہ دین دار ہوندا جائے گا اللہ انہاں عزتاں بڑھاندا جائے گا، جنی دین تو دوری اختیار کر دے جاؤ گے رب کائنات اتنا ہی آزمائشاں اندر، پریشانیاں اندر مبتلا کر دے جان گے۔ جے دین نو چھوڑے گا رب تینوں چھوڑ دے گا، رب تینوں بھلا دے گا۔ ہاں عزت لوگ کرن گے لیکن جھوٹی کرن گے، تیرے شر تو بچن واسطے، تیری اذیت تو بچن واسطے لوگ تیرے منہ تلک تیری عزت کرن گے۔ جدو کنڈ تو پیچھے ہوئیں گا، منہ تو سائڈ تے ہوئیں گا، کنڈ پیچھے لوگ تیرے متعلق باتاں، تیرے متعلق غلط ہسٹریاں
اور تیری کنڈ تے پیچھے نازیبا الفاظ کسن گے، اس نو عزت نہیں کہا جاندا۔ عزت او ہوندی ہے جڑی دین دے ذریعے ملے، لوگ منہ تے بھی کرن تے کنڈیوں پیچھے بھی کرن۔ عزت اے دا نام ہے۔ عزت کسے دی سوداگری نہیں، عزت کسے دی جائیداد نہیں، عزت کسے دی وراثت نہیں۔ عزت ونڈیچیاں ونڈیاں نہیں کر دی۔ جنوں رب عزت دے دے سمجھو عزت اس بندے دیے، جنوں رب ہی عزت نہ دے تے تو میں عزت وہ دی کی کر سکنے ہاں تے کی بنا سکنے ہاں۔ جی دی رب عزت کرے عزت انہوں کیا جاندہ ہے۔ پروانیوں قرآن دیو، آئیے مختصر الفاظ دے اندر میں اپنی چند معروضات تو ساڑھی پیچھے خدمت کرن دی کوشش کرانگا۔ آئیے ذرا غور کیجئے، عزت ملی ہے اسلام نو، اور جتنے اسلام دے منن والے اسلام دے نال معلق ہوئے، اسلام دے نال اپنا ناتا استوار کیتا ہے، اپنا کنٹیکٹ جوڑے ہے، اپنا روابط، اپنے سارے روابط قرآن اور حدیث دے نال لگائے نے، اور اپنے روابط نو مضبوط کیتا گیا ہے۔ رب کائنات نے جتنے رشتے اسلام نال دین نال وابستہ نے، اللہ نے انہاں نو عزت عطا فرمائی ہے۔ تو پتہ اے لگیا عزت دین ویچے، دنیا دی بھی تے آخرت دی بھی۔ آئیے ذرا غور کیجئے اور قرآن پاک دے الفاظ تے ذرا غور فرمانا کہ اسلام نے عزت پائی اور اسلام والے عزت پائی ہے۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ جنوں رب عزت دے او دی عزت ہویا کر دیے، جنوں رب ذلیل کر دے وے دنیا آخرت اندر او بندہ ذلیل ہو جاندا ہے۔ جنوں رب عزت دین تے آئے تے کوئی مائی دا لال اس نو ذلیل نہیں کر سکدا، تے جس نو رب ذلیل کرن تے آ جائے انہوں کوئی عزت عطا نہیں کر سکدا۔ پروانیوں قرآن دیو عزت ہے وے تے رب دے دین اندر عزت ہے، عزت ہے وے تے محمد مصطفیٰ دیاں قدمہ اندر آپ دی اتباع و فرما برداری اندر عزت ہے۔ اور جیڑا بندہ دین نال لاؤ لگا لیندہ ہے، دین نال پیار کردہ ہے، دین دے نیڑے ہندہ ہے، اپنے آپنو دین دے تابع چلاندہ ہے، اللہ او دی گال وچ وزن پیدا فرما دیندے نے، او گال جس دی تیسی بھی کر دیندہ ہے، اللہ او دی گال دی لاج رکھ دینے، کسے پاسے نو ذلیل نہیں ہون دیندے اور کسے پاسے دی کانڈ نہیں لگن دیندے۔ جیڑا بندہ قرآن حدیث دے دائرے اندر رہ کے زندگی گزارے، اللہ اپنی رحمت نال اس بندے نو عزت دار بنا دیندے نے۔ بے عزت بندے دی اسلام اندر کوئی ویلیو تے چند ٹکے حیثیت کوئی نہیں۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا غور کر دے جایا جے، میرے پاک پیغمبر علیہ السلام ایسرا صلح حدیبیہ تو نویں فارغ ہوئے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا کلمہ پڑھیا، آپ دے مریدان دی صاف اندر کھڑے ہو جاندے نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تو اپنا تن من دھن قربان کرن واسطے ہما وقت تیار نے، اور آمینہ دے در یتیم علیہ السلام دے کول ایک کافر ہوندے نے، آن کے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو آکھیا سی صلح حدیبیہ تے اے صلح لکھی گئی ہے، اگر کوئی ساڈا بندہ تواڈے وال آ جائے تے تساں واپس کر دینا ہے، تے جے کوئی بندہ دین تو منحرف ہو کے دین تو باز رہ کے
مرتد ہو کے ساڈے وال آ جائے تے اسی نہیں دیاں گے۔ تے حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ اس طرح لتاں چھلیاں نے، گوڈے چھلے نے، زخم نمایاں نظر آ رہے نے، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عدالت اندر حاضر ہو جاندے نے۔ اے اللہ دے پیارے نبی جی، اے سارے زخم کھائے نے تواڈی خاطر تے دین دی خاطر۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کول حضرت ابو جندل دا باپ ہوندا ہے، آن کے صلح حدیبیہ جڑی لکھی گئی ہے سامنے کر دینے، اجے تے او دے تے جناب عمل نہیں کیتا، نافذ العمل نہیں کیتی گئی، لیکن میرے پاک پیغمبر نے حالات نو بہتر رکھن واسطے، کنٹرول رکھن واسطے ابو جندل نو انہاں دے حوالے کروا دیتا ہے۔ آمینہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام دا اے پروانہ جاندا ہے، جڑا دین نال پیار کردا ہے اللہ دی بات نو مقام عطا فرما دیندے نے، جڑا دین نال پیار کردا ہے اللہ دی گل دی عزت تے لاج رکھ لیندے نے، او دی گل وچ وزن پیدا فرما دیندے نے۔ اے اتھوں واپس گیا، اے نہ جا کے جیلے بند کر دیتا ہے میرے ابو جندل نو، تے باہر ایک بندہ پیرے تے کھڑا کر دیندے نے۔ حضرت ابو جندل اندر کھڑے ہو کے اینو واز کر دینے پہ، نصیحت پہ کر دینے، تے اے دے دل وچ دین دی تڑپ، دین دا پیارے اللہ نے جناب ابو جندل دی زبان اندر تاثیر پیدا فرما چھڑیے۔ اے اندر کھڑے ہو کے واز پہ کر دینے، اور باہر کھڑا ہو کے سوندا ہے پیا۔ جدو واز کیتی کنا تے پئی دل تے اثر کیتی، او بندہ بھی مسلمان ہو گیا۔ انہوں بھی اندر جیلے دے کے بند کر چھڑیا، باہر تیسرا بندہ لے آ کے کھڑا کر دیتا۔ انہاں دوواں رل کے انہوں واز کیتی اور تیسرا بھی مسلمان ہو گیا۔ انہوں اندر باہر بند کر کے باہر دروازے تے چوتھا بندہ لے آ کھلا رہے۔ انہاں ہن ترواں انہوں واز کیتی تھی، وہ بھی مسلمان ہو گیا، حتیٰ کہ جیلے رہ کے دین دی دعوت دیندے رہے۔ ایک سال وچ انہاں نے 200 تو 300 بندہ مسلمان کر لیا ہے۔ جیڑا بندہ دین دی تڑپ یا دین دی قرابت رکھ دے، اللہ دی گل وچ وزن پیدا فرما دیندے نے، لوگ او دی گل سنن واسطے تیار ہوندے نے، او دے سامنے مجمع بیٹھ دے، لوگ او دیاں گلاں سن دے نے تے دل و دماغ اندر بٹھاندے نے۔ عزت والا بندہ گل کر دے، او دی زبان ہل دیے، لوکاں دیاں کلمہ ہل دیاں نے، اے دی زبان جنبش اندر آوندی ہے، لوگاں دیاں کلمہ تے پینسل حرکتاں کر دیاں نے، تے بے عزت بندہ ہوئے او دی گل سنن واسطے کوئی تیار نہیں ہوندا۔ سونیو ایویں بے عزت ہونا، گلاں کرنا اے اپنے واسطہ روگ نہیں، دین نال پیار کرو، عزت والے بنو، اللہ تواڈی زبان اندر تاثیر پیدا فرما دے گا، اللہ تواڈی گل اندر وزن پیدا فرما دے گا۔ ایک بندے نے 300 بندہ مسلمان کیتا ہے، او دے پیچھے وجہ کی ہے کہ اونا دے دلاں وچ دین دی تڑپ ہے، او لوگ دیندار نے۔ آئیے ذرا غور کیجئے کہ جنہاں دے سینیاں اندر رب دا پیغام ہوئے، رب دا قرآن ہوئے، مصطفیٰ دی حدیث ہوئے، اللہ انہاں دی وجہ تو اپنے بندیاں نو عزت عطا فرما دیندے نے۔ اور ایویں تے قرآن اعلان نہیں کر رہا، مومن کسے بھی وائے اندر گھاٹے اندر نہیں رہندا، مومن ہر حال اندر خوش ہے، مومن ہر حال اندر کامیاب و کامران ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في
التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظیم۔ رب العالمین اپنے مومن بندیاں نال سودا کرن دے نے، وعدہ پہ کر دے نے، میرا مومن بندہ کسی بھی حال اندر گھاٹے اندر نہیں رہندا۔ اللہ نے مومنہ بندیاں واسطے ایسی انہاں واسطے اجر تے جناب انہاں واسطے انعام تیار فرمایا ہے۔ اللہ فرماندے نے اساں اپنے مومن بندیاں نال بیع کیتی ہے، انہاں دے مال اور انہاں دیاں جاناں اسی اپنے رستے اندر صرف کروا کے اے دے بدلے اپنا جنت عطا فرما دینے ہاں۔ اور ویکھیے کتنی خوش نصیبے دی بات ہے، جے بندہ مومن اللہ دے راہ اندر چلا جاندا ہے، جے بچ کے آ جائے تے سر اٹھا کے غازی بن کے جیندا ہے، جے سر کٹا جائے چکان نالوں کٹا جائے اللہ زندہ جاوید بنا دیندا ہے۔ اور رب العالمین نے انہاں لوگاں واسطے اپنے بہشت بری تیار فرما کے رکھے نے۔ اور اے ہوئی وجہ کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے منن والیاں رب العالمین نے کنیاں عزتاں عطا فرمائیاں نے، اور انہاں نوں عزتاں اس وجہ تو ملیاں نے کہ انہاں نے دین دا قدر کیتا ہے، دین نال پیار تے محبت کیتی ہے۔ جنہاں نوں عرب دے لوگ بدو کہیا کردے سن تے جدوں اسلام دے قریب آئے نے دیندار بنے نے، اللہ نے انہاں نوں ایسا شان دیتا ہے، چل دے زمین تے نے انہاں دے تذکرے اللہ عرش برین تو قرآن بنا کے نازل فرما رہے ہیں۔ اور آئیے ذرا غور کیجئے، حضرت عبداللہ بن ذوالجدہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی نے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کلمہ پڑھن تو پہلا انہاں دا نام عبد العزیٰ ہے۔ میرے پاک پیغمبر نے انہاں دا نام تبدیل کر کے عبداللہ رکھ دیتا ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام کل تشریف لے آؤندے نے، غزوہ تبوک دا میرے مصطفیٰ نے اعلان فرمایا، لوگاں نو میرے مصطفیٰ متنبع فرما رہے ہیں، فرماندے نے دشمن بڑا ہوشیار تے بڑا چلاک ہے، میرے صحابیوں سفر بھی بڑا پرکھٹن ہے، اور سیرت نگار لکھ دینے کئی 100 میل مدینے تو تبوک دا فاصلہ ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آؤندے نے، آن کے عرض کر دینے سونیا دعا فرما دے او اللہ مینو غزوہ تبوک اندر شہادت دی موت عطا فرما دے وے۔ تے میرے آقا فرمان دینے عبداللہ جا کسے درخت دا چھلکا لے کے آ۔ حضرت عبداللہ جان دینے درخت دا چھلکا لے کے آؤندے نے، تے میرے آقا نے اس چھلکے نو پکڑے ہے تے حضرت عبداللہ دے بازو نال میرے مصطفیٰ بن دیندے نے، گنڈ مار دیندے نے، گرا لگا دیندے نے۔ تے میرے آقا فرمان دینے عبداللہ میں دعا کر رہا ہاں عرشاں والے یا ربا عبداللہ دا خون میں کافراں تے حرام فرما دیتا ہے۔ سمجھ آؤں دئی اندرلے سپیکر نہیں پہ چل دے میرا کوئی واس نہیں، لیکن تسی تو ذرا پیار محبت نہ بیٹھو نا، یہ دوسرے جمعے دا یہ حال ہے، پریشان نہ ہویا کرو، ایویں پریشانیاں ٹینشن رہیاں تے پھر پوریاں پی گئی ہیں۔ جدوں صابر تے شاکر جو ہو گئے ہیں پھر پیار تے محبت نال غور کر دے آؤ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں، عرشاں والے یا ربا میں دعا کر رہا ہوں عبداللہ دا خون کافراں تے حرام فرما دے، کافراں دی تلوار میرے عبداللہ دا خون نہ بہاوے۔ تے حضرت عبداللہ
پریشان ہو جاندے نے، حیران و شزدر رہ جاندے نے۔ اے اللہ دے پیارے نبی جی، میں دعا کروان واسطے آیا ہاں، اللہ مینوں شہادت دی موت عطا فرما دے وے۔ اتے محبوب سونے تسی فرما رہے ہو کہ تیرا خون کافراں تے حرام کر دیتا ہے، میں دعا کر رہا ہوں۔ محبوب سونے ایک گل میری سمجھ تو بار، عقل تو بالا تارے۔ میرے آقا فرماندے نے عبداللہ اے ضروری نہیں کہ بندہ دشمن دے ہتھوں قتل کیتا جائے تے تائیں شہادت دا منصب ملدا ہے۔ جے بندہ بخار دی وجہ تو فوت ہو جائے، اللہ دے راہ اندر نکلیا ہوئے، اللہ ایسے بندے نے بھی شہادت دا درجہ عطا فرما دیندے نے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے صحابہ سمیت تبوک دے سفر تے روانہ ہو جاندے نے۔ تے میرے آقا علیہ السلام نے ویکھیا کہ میدان دشمن چھڈ کے بھج گئے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے لڑائی تو بغیر ہی فتح عطا فرما دیتی ہے، عزت عطا فرما دیتی ہے۔ دشمن میرے پاک پیغمبر دا نام سندا ہے، تھر تھر کمبنا شروع ہو جاندا ہے۔ جڑا دین والا ہوئے اللہ عزتاں عطا فرما دیندے نے۔ ایتھے ہی بس نہیں، ایسے ہی مقام تے میرے عبداللہ نو بخار آنا شروع ہو جاندا ہے۔ اینا بخار آیا، اینا تیز بخار آیا، بخار اپنی شدت تے حدت دکھا رہے آئے۔ مرضیاں میرے مولا دیاں، میرے عبداللہ دی دعا نو اللہ نے قبول کیتا ہے تے کس انداز اندر کیتا ہے۔ حضرت عبداللہ ایسے بخار نال اپنے مالک نال ملاقاتاں کر لیندے نے۔ حضرت عبداللہ ایسے بخار دی وجہ تو شہید ہو جاندے نے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی او بات سچی ثابت ہوئی، جڑا بندہ اللہ دے راہ اندر نکلدا ہے اونوں تلوار دا زخم نہیں آوندا، او دا گلا نہیں کٹدا، بلکہ کسے بخار دے آن دی وجہ تو بھی فوت ہو جائے تے اللہ ایسے بندے نو بھی شہادت دا منصب عطا فرما دیندے نے۔ ہن جناب عبداللہ دی قبر تیار کیتی جا رہی ہے، کفن دفن دا انتظام کیتا جا رہا ہے۔ تے میرے عبداللہ دے لاشے نو ایک پاسوں حضرت ابو بکر صدیق نے اٹھایا ہے، ایک سائیڈ تو میرے فاروق نے اٹھایا ہے۔ او واہ نبی دے پروانیوں تواڈی قسمت دے کیا کہنے کہ جنہ دا لاشا سیدنا صدیق نے پکڑیا تے ایک پاسوں جناب عمر نے پکڑیا ہے۔ ان دی قسمت دے کیا کہنے، انہاں دی عظمت دے کیا کہنے۔ اور اگلی بات قابل غور ہے، میرے پاک پیغمبر آپ نے اس صحابی دی قبر اندر آپ اتر گئے نے، انہاں دی قبر اندر آپ اتر گئے تے نال میرے آقا فرما رہے نے ادبن ادبن، او میرے صدیق و فاروق آپ نے مسلمان ویر دے لاشے دا احترام کرو، اے دا ادب کرو۔ تے نال میرے پاک پیغمبر نو، میرے پاک پیغمبر دے صحابی دا لاشا تھما رہے نے، پکڑا رہے نے۔ اس طرح پکڑایا میرے پاک پیغمبر نے اپنے بازوان اندر عبداللہ دا لاشا اٹھایا تے خود میرے پاک پیغمبر نے انہاں نو انہاں دی قبر اندر رکھے آئے۔ اے عزت کیوں ملی ہے، اے شان کیوں ملی ہے کہ انہاں نے رب دے رستے اندر اپنے آپ نو قربان کیتا ہے، انہاں دین نال پیار کیتا ہے تے رب نے دین والے نال پیار تے محبت دی اخیر فرما دیتی ہے۔ اور عرش والا خدا تے پیار کردہ ہی کردہ ہے، میرے پاک پیغمبر بھی محبت دی اخیر فرما رہے ہیں۔ تے میرے آقا نے انہاں دی قبر تیار فرمائی، مٹی پا دیتی جاندی ہے تے میرے آقا آسماناں دی طرف آپ نے ہاتھ اٹھا کے کھڑے نے۔ آقا فرماندے نے اے عرشاں والے یا ربا، میں عبداللہ تے اج شام تک خوش رہا واں، اگو عرشاں والے یا ربا تم یہ دیتے خوش ہو جا۔ آج شام تک میں خوش رہا واں، عرشاں والے یا ربا
اگے تو تم اس اپنے بندے نال خوش رویں تے خوش ہو جا. پروانیوں قرآن دیو اے عزتاں کیوں ملیاں نے, اے شان کیوں ملے ہے؟ اس وجہ تو ملے ہے کہ اینا لوگاں دین تو جانا واریاں نے, دین نال مذاق نہیں کیتا, سونیو دین نو ٹھٹھا تے اپنا جناب استہزاء نہیں کیتا, اینا دین نال پیار کیتا ہے تے دین تو اپنیاں جانا قربان کر دیتیاں نے. آئیے ذرا غور کیجئے, جیڑا بندہ دین نال پیار کردا ہے پاویں اج تو 1400 سال پہلاں کے آؤ نہیں یا اج دے دور اندر کے آؤ نہیں, جیڑا بندہ دین نال پیار کردا ہے اللہ انہوں عزتاں عطا فرما دیندے نے. آئیے ذرا غور کیجئے, میرے پاک پیغمبر نے صلوات و سلام مسجد نبوی اندر تشریف فرمانے, ادھروں میرے آقا غزوہ موتا دا جناب موقع ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے پروانیاں دیاں ڈیوٹیاں لگائیاں. میرے آقا نے یہ تو ایک لشکر روانہ کیتا ہے, انہاں دا سردار جناب زید بن حارثہ نو بنایا ہے. میرے آقا فرماندے نے میں اسلام دا جھنڈا توحید دا علم میں عبداللہ جناب زید بن حارثہ نو دے رہے آواں تے زید بن حارثہ اپنے ہاتھ اندر اسلام دا جھنڈا توحید دا پرچم لہران گے. اے جا کے میدان جہاد دے اندر, میدان جنگ اندر جے عبداللہ شہید ہو جائے اس تو بعد عبداللہ بن رواحہ نو پرچم اسلام تھما دیتا جائے. زید بن حارثہ سب تو پہلا کمانڈر ان چیف ہون گے. اگر اینا دی شہادت واقع ہو جائے تو پھر عبداللہ بن رواحہ دے ہاتھ وچ پرچم ہونا چاہیے. جے عبداللہ بن رواحہ نو شہید کر دیتا جائے تو پھر پرچم اسلام میرے چاچے دا بیٹا حضرت جعفر تھام لین گے. اے میدان اندر چلے جاندے نے, مرضیاں مولا دیاں لڑدیاں دشمنان اسلام دے نال مقابلہ تے ٹکر لیندیاں ہویاں حضرت زید بن حارثہ جام شہادت نوش فرما جاندے نے تے پرچم اسلام جناب عبداللہ ابن رواحہ اٹھا لیندے نے. اے لڑدیاں بالآخر میرے پاک پیغمبر دا اے وی پروانہ جام شہادت نوش کر جاندے نے تے انہاں تو بعد ڈگدیاں ٹھیندیاں حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ اگے بڑھدے نے, اسلام دا پرچم اٹھا لیندے نے, اسلام دے پرچم نو سر بلند کردیاں جاندے نے. ایک دشمن ہوندا ہے آن کے میرے جعفر طیار رضی اللہ تعالی عنہ دے بازو تے وار کردا ہے, تلوار لگ دیے تے کھبا بازو کٹ کے زمین تے ڈگ پیندا ہے. حضرت جعفر جلدی نال اس پرچم اسلام نو اپنے سجے ہاتھ اندر پکڑ لیندے نے. ایک پھر وار ہوندا ہے تے میرے جعفر دا سجا بازو بھی کٹ جاندا ہے تے حضرت جعفر نے اپنے دوواں کٹیاں پھٹیاں بازوਆਂ دے نال جلدی نال انہاں کٹیاں بازوਆਂ دے اندر پرچم اسلام نو تھام لیندے نے, اپنے سینے نال لا لیندے نے. دین دے پرچم نو زمین تے نہیں گرن دے رہے, اینی محبت کردے نے دین نال, اینا پیار کردے نے دین دے نال, اپنیاں جانا دین تو قربان کر دے جا رہے ہیں. بالآخر اینا دوما جناب کٹے بازوان در اسلام تے دین دا پرچم لے کے میرے پاک پیغمبر دا پروانہ میدان عمل اندر ہے. ایک اور آندا ہے, اے ظالم آن کے وار کردا ہے تے میرے جعفر دا گلا کٹ جاندا ہے, لڑکھڑا کے زمین تے ڈگ جاندے نے تے اے وی جام شہادت نوش فرما جاندے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام تک اطلاع آئیاں, خبراں پہنچیاں نا. میرے آقا اپنی مسند تو اٹھے, مسجد نبوی چوں تشریف لے کے میرے آقا حضرت جعفر دے گھر تشریف لے جاندے نے. جا کے دروازے تے دستخط دیتی ہے, اس طرح کنڈی کھڑکائی ہے. حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا حضرت جعفر دی بیوی ہے تے میرے آقا علیہ السلام نے اندر جان دیاں
اجازتاں منگیاں نے، بی بی نے میرے پاک پیغمبر نو بٹھایا ہے، آقا دے چہرے تو ہوائیاں تے مسکراہٹاں اڑیاں نے، میرے آقا پریشان پریشان تے غمگین غمگین نے، تے سیدنا اسماء بنت امیس اپنے بچیاں دا کھانا بنا رہیاں نے، آپ فرماندے نے اسماء بنت امیس میرے جعفر دے بچے کتھے نے؟ جعفر دے بچیاں نو لے آندا گیا ہے، میرے آقا نے اس طرح اپنے بازواں نو کھولیا تے جعفر دے بچیاں نو اپنے بازواں اندر لے لیندے نے، نالے میرے آقا دیاں اکھاں وچوں آنسو نکل پے تے نال میرے مصطفیٰ اپنی زبان تو فرماندے نے نی اسماء اج جعفر دے بچے یتیم ہو گئے نے، اج جعفر دنیا تے نہیں رہا، جعفر دی شہادت واقع ہو گئی ہے، میرے جعفر دے بچے یتیم ہو گئے نے، میرے آقا اپنی اکھاں وچوں آنسو بہا رہے نے، تے اسماء بنت امیس میرے پاک پیغمبر دیاں اکھاں وچوں آنسو نکلے نا تے غم زدہ ہو جاندیاں نے، مصطفیٰ دے قریب ہوندیاں نے، جدو خامن دی شہادت دی اطلاع پائی ہے، ایک ہلکی جی چیخ ماری ہے، رو لیندیاں نے تے اپنے بیٹیاں نو اپنی گود اندر پا کے انہاں نال پیار تے محبت کر رہیاں نے، تے نال میرے آقا فرماندے نے نی اسماء بنت امیس پریشان نہ ہو، غم زدہ نہ ہو، ایویں گھبرائی نہ، رب نے تیرے خامد نو بڑیاں عزتاں تے عظمتاں نال مالا مال کیتا ہے، میں محمد نے ویکھیا ہے کہ میرے جعفر دے دوویں بازو کٹ گئے سن، کدے کھبا کٹ جاندا ہے تے سجا کٹ گیا، جدو دوویں بازو کٹ گئے نا تے اللہ نے دوواں بازواں دی جگہ تے میرے جعفر نو دو پر لگا دیتے نے، میرے جعفر نو رب العالمین نے دو بازواں کٹن دی وجہ تو دو پر لا دیتے نے، تے جنت دے اندر رب دے فرشتیاں نال میرا جعفر اڑدا پھردا اڈاریاں پیا ماردا ہے، پروانیوں قرآن دیو اے عزتاں اے شان و شوکت ملدا ہے دین دی وجہ تو، دین نال پیار کرن دی وجہ تو، دین نال مزاق کرن دی وجہ تو وبال ہوندا ہے، رب دا قہر ٹوٹدا ہے، رب دا عذاب ہوندا ہے، دین نال پیار تو کر، دین نال پیار میں کراں، اللہ دنیا تے بھی عزت عطا فرمائے گا تے حشر نو بھی عزت عطا فرمائے گا، پروانیوں قرآن دیو اے اوہی لوگ نے جنہاں نو اللہ نے دنیا تے بھی عزت تے آخرت نو بھی عزت عطا فرمائیے، اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم به وذلک هو الفوز العظیم۔ رب اپنے مجاہد بندے نو، مومن بندے نو، دیندار بندے نو کسے حالت اندر بھی کاٹے اندر نہیں رہن دین دے، اگر سر کٹا کے دنیا تو چلا گیا اللہ انو دنیا واسطے زندہ جاوید بنا دین دے نے، جے غازی بن کے آ جائے تے فخر نال دین دی وجہ تو سر اٹھا کے جیندہ رہندہ ہے، مومن کسے بھی حالت اندر کاٹے اندر تے پریشانی اندر نہیں رہندہ، پروانے قرآن دیو حضرت جعفر دے بچے یتیم ہو جاندے نے، بچے تے یتیم ہو گئے نے، لیکن بچیاں تک جس ویلے باپ دی اس عزت پروٹوکول دی خبر ہوندی ہے پھر اللہ صبر بھی عطا فرما دیندا ہے، اللہ پھر اپنے بندے نو مطمئن بھی کر لیندے نے، تے جے بندہ دین دی مخالفت تے کمر بستہ ہو کے مر جائے دنیا بھی اجڑ گئی تے آخرت بھی برباد ہو گئی ہے، پروانیوں قرآن
جان دیو اے یتیمیاں اے جان دا آنا جانا تے عرش والے خدا دے ہاتھ اندر ہے کوئی بستر علالت تے پیا مر جاندا ہے کوئی جناب ہسپتال اندر ایڑیاں رگڑ رگڑ کے مر جاندا ہے کوئی جناب ٹرک تھلے آن کے ایکسیڈنٹ نال مر جاندا ہے کوئی شراب بہتی پی کے مر جاندا ہے کوئی نشہ کردا مر جاندا ہے مرتے سارے جان ہے لیکن موت اندر بھی فرق ہے ایک موت ایسی ہے جے دین نال لو لگائی ہے تے سجدے پیا فوت ہون دے آئے جے دین نال پیار کردہ ہے تے قرآن پڑھ دیاں موت آ رہی ہے جے دین نال پیار کردہ ہے تے دین تو کٹ جان واسطے موت آ رہی ہے جے دین نال پیار کردہ ہے تے دین والیاں دی وجہ تو رب دے رستے اندر موت آ رہی ہے میرے بھائی میرے برادر عزت مل دی ہے دین نال دین تو پیچھے رہا بندہ ذلیل ہو جاندا ہے حضرت یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ استاد محترم فوت ہوئے نا اسی جنازے تے گئے تے اطلاع ملی کہ حضرت قاری صاحب سورہ فاتحہ دی تلاوت کر دے سن پہ تے انہاں نوں موت آ گئی ہے تے جننے شاگرد سن ساریاں دے دل وچ ٹھنڈ پہ گئی ربا تیرا بندہ دنیا تے آیا قرآن سکھیا قرآن سکھایا اٹھنا تے قرآن بیٹھنا تے قرآن لیٹنا جاگنا قرآن بنا لیا آج دنیا تو گئے نے تے سورہ فاتحہ دی مشق کر دے گئے نے ریزن کی ہے وجہ کی ہے کہ دین نال پیار کیتا ہے قرآن نال پیار کیتا ہے تے صاحب قرآن نال پیار کیتا ہے جدوں قرآن نال حدیث نال دین دارا نال پیار کرانگے اللہ ایویں عزتاں عطا فرمائے گا اللہ ایویں عزتاں عطا فرمائے گا تے دین تو دوری ہے تے غلط فیصلہ کردہ مر گیا ہے دین تو دوری ہے تے جناب پٹھے کم کردہ نجائز کماندہ حرام کماندہ مر گیا دین تو دوری ہے حلال حرام دی تمیز نہیں اپنے بیگانے دی پہچان نہیں دین تو دوری ہے تے موت اس طرح دی آن رہی ہے لوگ کنیاں تھلان ڈے نے تو واہ استغفر اللہ پناہ طلب کر دینے ایڈی گندی اور ایڈی بری موت مریا فلانا کدی اے سنیا جے بندہ دیندار ہوئے تے موت بری ہوئے یا لوگاں دی موت تو پناہ منگی ہوئے تو آڈا بھی انہا تجربہ ہے کدی اس طرح ویکھیا سنیا ہوئے اللہ اکبر حضرت امام مسلم رحمت اللہ علیہ کیویں موت واقعی ہوئی ہے حدیث لب دینے پہ کدی کیڑی حدیث پڑھ دینے کدی کیڑی حدیث پڑھ دینے ایک روایت دے مطابق کول کھجوران دی ٹوکری پئی ہے ایک روایت دے مطابق کہ کول انجیر دی ٹوکری پئی ہے تے امام مسلم حدیثاں لب رہے نے تے تیانے لگے انجیر کھا رہے نے یا کھجوران کھا رہے نے کھاندیاں توجہ نہیں رہی کچھ نوالے زیادہ لے بیٹھے نے اونا دی وجہ تو حدیث پڑھ دیاں اللہ نو جا ملے نے اے تو ہوئی عزت تے اے کی ہویا کوئی سن تے ماریا گیا کوئی چوری کردہ کوئی ڈکیتی کردہ کوئی عزت تے ہاتھ پاندیاں جے دین تو دوری ہے تے پھر کام ایویں دینے تے جے دین نال وابستگی ہے تے پھر کام اللہ والے نے تے اللہ والے ہی کام کریا کر دینے پروانیوں قرآن دیو آئیے ذرا غور کر دے جایا جے میرے تے تو آڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ ویکھو دین نال کننا پیار کیتا تے اللہ نے کنیاں عزتاں عطا فرمائیاں نے کننا اللہ تعالی نے پروٹوکول عطا فرمایا ہے حضرت سعد بن معاذ بڑے جری بہادر نے انہاں دا صحابہ اندر مشہور تے معروف ہے کہ جس صاف اندر سعد بن معاذ ہووے نال دے ساتھی نو پریشان ہون دی لوڑ نہیں جیڑا کافر ہوندا ہے لا کے تون موچے پائی جاندے نے کٹ کے رکھی جاندے نے اتنے جری بہادر نے تے جس ویلے انہاں نو موت آوندی ہے تے انہاں دے جنازے تے کفن
کفن دفن دا انتظام کیتا جا رہا ہے. سعد بن معاذ دا جنازہ اٹھایا ہے, جنازہ جا رہا ہے. صحابہ بیان کر دینے کہ حضرت سعد دا جنازہ اینا ہلکا پھلکا ہے, انج معلوم ہوندا ہے کہ جی میں چار پائی تے وجود ہے ہی نہیں, خالی چار پائی اٹھا کے لے جا رہے ہیں. تے منافقین نو انہاں نو جناب اس موقع تو ایک چال سجی ہے. منافقاں اپنے آپ اندر پراپے گنڈا کیتا ہے. منافقاں دے نے انہیں ساڈے متعلق ایک غلط فیصلہ کیتا سی, سزا دے بطور اللہ اس نو دنیا واسطے نشان عبرت بنا رہے نے کہ سعد دی میت اینی ہلکی پھلکی اینی ہولی ہے. اس فیصلے غلط دی وجہ تو لوگ اندر اے بات پھیلا دیندے نے کہ نہ فیصلہ غلط کیتا ہے تاں سعد دی میت ہلکی ہے. میرے پاک پیغمبر نو پتہ چلدا ہے, آپ سن دے نے تے اپنی زبان نبوت تو فرمان دے نے. پروانے او زبان ہے کہ جڑی اللہ دی وحی دے علاوہ نہیں بول دی, اللہ دے حکم دے علاوہ آقا دی زبان حرکت اندر نہیں ہوندی. میرے آقا فرمان دے نے جھوٹ بول دے نے بے ایمان منافق. میرے ساتھ دا جنازہ اس وجہ تو ہلکا نہیں, انہاں نے انہاں دے کہن تے فیصلہ غلط کیتا ہے. نہ میرے ساتھ دا فیصلہ غلط ہے, نہ میرے ساتھ دی میت ہلکی ہے. ہلکی ہون دا سبب اے وے کہ نرا بندیاں ہی میرے ساتھ دا جنازہ نہیں اٹھایا بلکہ اللہ دے فرشتیاں میرے ساتھ دا جنازہ اٹھایا سی. اے عزت شان و شوکت کیوں ملی ہے کہ جنہ دے جنازیاں نو فرشتے کندے پہ دیندے نے. لوگو رب دا واسطہ ہے, ہاتھ جوڑ کے بنتی کرنا, دین نال پیار کرو, دین والیاں نال پیار کرو, دین نال محبت کرو, اے دے وچ عزت ہے. اگر دین نال پیار نہیں کرانگے رب کعبہ دی قسم ہے دنیا تے بھی ذلت ساڑا انتظار کر رہی ہے اور آخرت نو ساڑی رسوائی انتظار کر رہی ہے. اور میرے مصطفیٰ کہہ دو صلی اللہ ہو, سارے گونج پہ جانی چاہیے صلی اللہ ہو علیہ وسلم نے فرمایا, صحیح سند دے نال حدیث ہے. آپ فرمان دے نے تین کام تسی کر لو اللہ دنیا تے بھی عزت عطا فرما دے گا تے کل قیامت نو بھی عزت عطا فرما دے گا. نمبر 1, جتھے کوئی بزرگ بابا مل جائے سفید والا, بارش بزرگ ہوئے, چہرے تے سفید وال ہون, سار اندر سفید وال ہون, تے میرے آقا فرمان دے نے اے جڑے سفید وال بزرگی دی علامت تے اللہ سفید والاں دا عرش معلا اتے بیٹھ کے اپنے اس بندے دا حیا کر دینے. تے کوئی کلف لالا کالے کر کھلوندے نے بھی سانو عزت احترام بزرگی نہیں چاہیے دی. حرام ہے خذاب لگانا, اپنے بالا نو کالا کرنا, اللہ دی دتی ہوئی بزرگی نو ٹھکرا دینا, عزت نو ٹھکرا دینا حرام ہے, حرام ہے. اس چیز تو بچ جاؤ, اتجناب کرو. نمبر 2, بزرگ دی عزت کرنی ہے. پہلی گل, کسے بزرگ دی عزت کرو گے اللہ اپنی رحمت نال تواڈی عزت دنیا تے برقرار رکھن گے. نمبر 2, نیک حکمران ہوئے, صحیح معنی اندر اسلام دے دائرے اندر رہ کے فیصلے کردہ ہوئے, او دی عزت کرو, اللہ او دی عزت دی وجہ تو تواڈی عزت بنا دے گا. نمبر 3, عالم دین دی عزت کریا کرو. عالم دین دی عزت کرن دی وجہ تو میرے آقا فرمان دے نے جس بندے نے عالم دین دی عزت کیتی در اصل اونے عرش والے خدا دی عزت کیتی ہے. صحیح حدیث. اے 3 چیزاں تسی اپنا لو, اللہ تواڈی میری عزت اندر اضافہ فرما دین گے, دنیا تے بھی عزت ملے گی, کل قیامت والے دن بھی عزت عطا فرما دے گا رب. میرے آقا فرمان دینے
جڑے بندے نے اللہ دی رضا واسطے کسے عالم دین دا احترام کیتا، او دی عزت کیتی، توقیر کیتی، عالم دین دی نہیں بلکہ انہیں عرش والے خدا دی عزت احترام کیتا ہے۔ پروانیوں قرآن دیو آئیے ذرا بات دور نہ نکل جائے، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا اشرا کافران نے میرے مصطفیٰ دا گھیرا تنگ کیتا ہے، کوئی ادھروں تیر برسا رہا ہے، کوئی ادھروں تلواران دے وار کردا پیا، تے میرے آقا فرماندے نے کیڑا ہے جیڑا اج میرے لے آندے ہوئے دین تو اپنیاں جاناں قربان کر دے وے۔ سبحان نبی دے ایک صحابی اٹھے، میرے مصطفیٰ دے سامنے دین اور صاحب دین دے سامنے اپنے جسم نو ٹال دے طور تے پیش کر دیتا ہے، حتیٰ کہ میرے مصطفیٰ دی عزت آبرو نو جان نو بچاندیا ہویا اپنی جان قربان کر بیٹھا ہے۔ ایک اور صحابی اٹھے نے تے میرے مصطفیٰ دی جان دا مال دا اور میرے مصطفیٰ دی عزت و ناموس دی حفاظت فرما رہے نے، دفاع کرن رہے نے، بلکہ سیرت نگار لکھ دے نے جڑے تیر انہاں وال آ رہے نے میرے مصطفیٰ وال، او تیرانو ہاتھ نال روکن ڈے نے، ہاتھ بچ تیر پہ وسط ہوئی جا رہے نے، لیکن دین دا نشہ یہ نہ کہ تکلیف برداشت کر دینے پہ، لیکن میرے پاک پیغمبر دی ذات ایک حرف ہی نہیں آن دے رہے۔ اور حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اے بڑے تیر انداز سن، بڑے نشانہ باز سن، اینا دا نشانہ کدے خطا نہیں سکھاندا، جتھے لگا دیندے سی سامنے دشمن طرف طرف کے مر جاندا، لیکن میرے ساتھ دا کدی نشانہ خطا نہیں سکھاندا۔ حضرت سعد ویکھیا کہ مصطفیٰ تے نا ظالمہ چڑھاؤ کیتا ہے، اے تیر برسا رہے نے، تے میرے ساتھ دے حصے اندر ایسے لقب آئے، ایسے جملے آئے نے جڑے 1.5 لاکھ صحابہ دے کسے بھی ایک وچوں حصے نہیں آئے۔ 1.5 لاکھ صحابہ نے اونا دے وچوں کسے دے ایک دے حصے جملے آئے ہی نہیں، جڑے تاریخی جملے میرے پاک پیغمبر نے اپنے سعد واسطے کہہ دیتے نے۔ میرے آقا فرماندے نے ارم یا سعد فدا کا ابی و امی، اے میرے ساتھ ہور نشانے مارے نانو، ہور تیر بنا بنا کے سوٹے ناوال، تے سعد پیاریا تیرے تو میرے ماں باپ قربان ہون، کیوں؟ تو دین تو قربان ہو رہے ہیں، تو دین نال پیار کرنا ہے، تیرے دین نال پیار کرن دی وجہ تو میں محمد دا ماں باپ تیرے تے قربان ہو جائے۔ سبحان اللہ، عزت اے دے اندر ہے، دین اندر عزت ہے، تے دین والے نال پیار کریا کر، اللہ تیری عزت نو 4 چاند لگا دیں گے۔ جے دین نال یا دین والیاں نال پیار تے اونا دی عزت نہیں کریں گا، اللہ دنیا واسطے نشان عبرت بنا دیں گے، لوگ کرنوں گلاں کرن گے، کہانیاں بنان گے، ایڈا برا بندہ ایڈی پیڑی موت مرے ہے، اللہ ایویں دی موت تے جانی دشمن نو بھی نہ دیں، اس موت تے جناب لوگ افسوس کر دینے، اس موت دی بد قسمتی دے کیا کہنے، جب بندہ مرے تے ایمیں مرے۔ اب پچھلے دن نا ترکی اندر ایک قاری صاحب فوت ہوئے نے، تے جان کی میں نکلی ہے، قرآن پڑھ دینے پہ تے سر قرآن دے اتے پہ ہے تے جان ہی نکل گئی ہے۔ اے موت تے جے ہوئے دین والے مخالفت، دین المخالفت، پھر موت پتہ کیویں آندی ہے؟ ٹرک دے تھلے، ایکسیڈنٹ نل، سڑک دے اتے، گھروں بے گھر، اور منہ چ پانی دی چمچی پان والا بھی کوئی نہیں ہوندا، کیے کہ اے دے کول دین نہیں، دین دی محبت نہیں۔ تے جے دین دی محبت ہوئے تے پھر اللہ اپنے پیاریاں وچ، اپنے گھر دی 4 دیواری اندر
بستر تے جیاں دے وچ بیوی دے سامنے بچیاں دے کول اللہ موت بہتر عطا فرما دیندا ہے۔ اللہ ساری ساریاں دی موت نو بہتر فرما دے۔ اللہ سانو ساریاں نو دین دا سچا پیار نصیب فرما دے۔ میرے آقا فرماندے نے ارم یا سعد فدا کا بی و امی، اے سعد پیاریا تیرے تو میرے ماں باپ قربان ہون۔ حق ساڈا لنگ بندا ہے کہ سونیا تواڈے تو ساڈے ماں باپ قربان ہون، لیکن ایتھے انداز مختلف ہے، انداز بڑا انوکھا نرالا ہے۔ آقا فرماندے نے ارم یا سعد فدا کا ابی و امی، اج میں کواں فدا کا ابی یا محمد، فدا کا ابی یا رسول اللہ، فدا کا ابی محمد الرسول اللہ، تے حق ادا نہیں ہو سکتا۔ میرے ماں باپ جیسے لکھاں ماں باپ میں محبوب دی جتی تو قربان کر دیاں تے حق ادا نہیں ہوندا، میں اپنے بچے اور بیوی قربان کر دیاں تے حق ادا نہیں ہوندا، لیکن کہن والے کیا میں تنوار دیوان تے منوار دیوان، ایک واراں پھر تنوار دیوان تے منوار دیوان، مدینے دے چن تو میں چنوار دیوان، چن نو می کر کے دکھنوار دیوان، میں اولاد تے پینا پائی وار دیوان، میں اولاد تے پینا پائی وار دیوان، سنے بیویاں باپ مائی وار دیوان، میں سردار جگ دے تو جگوار دیوان، او دی جتی اتوں میں پگوار دیوان، مدینے دے پھل تو میں چمنوار دیوان، او دی جتی اتوں میں پگوار دیوان۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔